جناب زین العابدین پاک رحمت اللہ علیہ دی لونڈی اس طرح کوئی چیز بکری ہے، حضرت امام پاک رحمت اللہ علیہ دے سامنے برتن گریا چیز کریں گے یہ حضرت سید زاد نے اس طرح اپنے چہرے تے آثار سرخی دے نظر آئے نے. واہ حضرت زین العابدین پاک رحمت اللہ علیہ تواڈے اخلاق دے میں قربان جاواں. اللہ دے ولیاں دا اخلاق میں اعلی ہویا کردا وے، درگزر کرنے والے، معاف کرنے والے. اللہ دے ولی دنیا دے اندر رہ کر کے لوگاں نوں معافی دا اعلان کرنے والے. اس طرح چیز کی نہیں ہے. حضرت زین العابدین نے دیکھیا ہے اے لونڈی ہے تے لونڈی بھی سید زاد خاندان دی ہے. انہیں فوراً قرآن پاک نیت بنیے فرمایا والکاظمین الغیظ. حضرت زین العابدین دے سامنے قرآن دا ٹکڑا پڑھیا ہے والکاظمین الغیظ. غصے نو پین جان والے اللہ نو بہت پسند ہویا کر دینے جلے غصے نو پی جان دینے.